کراچی دے نوجوان تاجر میر رضا قتل کیس وچ اہم پیش رفت۔ مقتول دے بزنس پارٹنر محمد احمد دی ضمانت قبل از گرفتاری دی درخواست دی سماعت۔ سیشن عدالت نے ملزم محمد احمد دی عبوری ضمانت منظور کر لتی۔ 1 لکھ روپے دے مچلکے جمع کران دا حکم۔ مقتول دے بزنس پارٹنر احمد بھردے نے عدالتی کارروائی نوں جوائن کر لتا۔ عدالت نے کیس دی ہور سماعت 24 اگست تک ملتوی کر دتی۔ آئندہ سماعت اتے فیصلہ کریں کہ ضمانت واپس لواں گے یا چلاواں گے، عدالت دی ملزم دے وکیل نوں ہدایت۔ مقتول پیر رضا دے والد اپنے وکلا دے نال سٹی کورٹ وچ موجود۔ وکیل دانیال حسین نے آکھیا، پولیس نے حالے تک محمد احمد ملزم نامزد نہیں کیتا۔ میر حسن دے وکیل نے آکھیا، بطور ملزم نامزدگی توں قبل ضمانت قبل از گرفتاری ممکن نہیں۔ پولیس ہراسانی دے خلاف متعلقہ قوانین دے تحت درخواست دائر کیتی جا سکدی ہے۔